السلام علیکم، welcome back. تے اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ تے ویڈیو دا آغاز کرن توں پہلے جنے وی میرے دوست، میرے ویر، میرے فرینڈ میرے چینل تے نویں آئے نیں، میرے چینل نوں جلدی دے نال سبسکرائب کر لو تے بیل آئیکن گھنٹی نوں کلک کر کے تے آل تے سلیکٹ کر دو۔ تے ویڈیو شروع کرنے آں۔ تے ایہہ تسی مگر میرے ویکھ رہے جے پٹھے نیں، تے ایہہ آپاں مل لینے تے میں ویکھن آیا بھئی کیڈے کیڈے نیں، تے ایہناں the rate اوہناں نے فی الحال نہیں منگیا۔ تے آپاں اندر چلنے آں، تھوڑا جیہا چیک کرنے آں بھئی کیڈے کیڈے نیں۔ ایہہ تسی ویکھ سکدے جے برسین دے پٹھے نیں تے وچ کاسنی وی ہے۔ تے اگے وی ایتھوں میں لئے سن تن مرلے، تے دوبارہ فیر ضرورت پے گئی، کیونکہ میرے پٹھے بڑے کمزور نیں ایتکی۔ اوہدے چ اوہ گندی جیہی بوٹی بڑی اگری، جیہدی وجہ توں نا پٹھے چلدے نہیں پئے۔ تے اس واسطے فیر مینوں مل لینے پے گئے۔ تے توڑی وی میری مکی ہوئی اے، تے اوہ وی میں مل لئی اے۔ تے پٹھے ٹھیک ہی نیں، ماڑے موڑے نہیں نیں ایڈے، چیک کر سکدے جے۔ تے ہن آپاں چلنے آں دوستاں نوں ایدھر اگلا کیارا وی چیک کرنے آں آپاں، اوہ کیڈے کیڈے نیں۔ ایہہ ٹھیک اے ماشاءاللہ، اس نالوں نا ایہہ کیارے دے پٹھے ٹھیک نیں۔ تے ایتھوں ہی فیر لے لینے آپاں مل، جیہڑے 5-7 مرلے چراونے نیں۔ تے چلنے آں، ایتھے نال پیاز کھڑے نیں۔ ایہدی میں ویڈیو اگے وی بنا تے سٹی سی، تے کافی دن ہو گئے نیں، تے دوبارہ میں کہیا چلو راہ گئے، ربوں گئے آں، مارنے آں ایہناں نوں ٹرائی۔ اوہ پچھے تماکو بیج چھڈیا، تماکو دے تھوڑا جیہا آپاں نزدیک چلنے آں۔ ایہہ تماکو دا ہن آپاں نوں ایہہ تاں پتہ نہیں بھئی بلخی اے کہ دیسی اے، کیونکہ آپاں کدے پیتا نہیں اے، بابیاں نوں ہی پتہ اے۔ بابے تاں کلے توں ہی پچھان لیندے نیں بھئی دیسی اے کہ بلخی اے۔ آئے ہائے۔ ایہہ جی تماکو اے، ایہدے ماشاءاللہ پتر بڑے وڈے وڈے ہوندے نیں۔ آہ ویکھو تسی ماشاءاللہ، ایہہ قد وی کافی کر جاندا اے، تقریباً 5 فٹ دے قریب قریب ہی کر جاندا اے۔ 4 فٹ تقریباً، فٹ ودھ میں دس بیٹھا۔ ہاں، اگر اوہ فل نکلے تاں فیر 5 فٹ وی ہو سکدا قد، چنگی خوراک دتی جاوے تے۔ ایہناں گنڈھیاں دے وچ میں دوستاں نوں آلو وی وکھائے سن، تے اوہ اگلی سائیڈ تے چلنے آں آپاں، اوتھے آلوآں نوں چیک کرنے آں۔ ایہنوں نا، تے اس گنڈھیاں نوں یعنی کہ کمزور بڑے نیں، کیونکہ ریتے والی جگہ تے ایہنوں خوراک وی بہت گھٹ دتی، کیونکہ ایس سائیڈ تے تاں بہت کمزور نیں، تے اوس سائیڈ تے جدھروں میں تماکو وکھایا نا، اوہ ویکھسو، اودھر تقریباً ٹھیک نیں، ایس سائیڈ تے بڑے ہی کمزور نیں۔ تے چلنے آں آپاں، اوہ اگاں وی تماکو لا چھڈیا۔ تے آلو جیہڑے اگے میں دوستاں نوں وکھائے سن، اوہ وی وکھانے آں۔ تے اوہ ٹٹیریاں وچ پھردیاں نیں۔ تھوڑا جیہا نزدیک چلنے آں، فیر دور نیں۔ ایہہ وی تماکو لا چھڈیا۔ ایہہ میرا خیال بعد چ لایا اے، ایہہ تھوڑا چھوٹا اے۔ اور ٹٹیریاں کھڑیاں نیں، اساں تاں ایہناں نوں ایتھے ٹٹیریاں سددے آں۔ ہر علاقے والیاں دا آپو آپدا بولی اے۔ آہ آلو آ گئے نیں جی، ایہناں نوں میرا خیال اے نا بیماری پئی کھڑی۔ آہ دو بوٹے تسی، اوہ دو بوٹے نا سڑے پئے نیں اتوں۔ اوہدی اگلی سائیڈ تے آہ بوٹا بالکل ٹھیک کھڑا اے۔ ہن دیکھو نا تسی، ہن آہ جیہڑا بوٹا اے، آہ، ایہنوں تسی ویکھ سکدے جے، ایہدے پتر سڑے پئے نیں۔ تے تیلے دی وجہ توں نا، ایہنوں تیلا پیا کھڑا اے۔ آہ ہن ماشاءاللہ ایہدے نال ہی کھڑا اے آہ بوٹا، ایہہ بالکل ٹھیک اے ماشاءاللہ۔ تے ایہہ ویسے کھان جوگے لائے نیں اوہناں نے آلو، شوق کیتا بھائیاں نے۔ تے آہ بوٹی نال کھڑی اے، آپاں پٹ دینے آں ایتھے۔ ایہہ میں اگے وی ویڈیو سٹی سی ایہناں آلوآں دی، میں دوبارہ فیر ٹرائی مار لیں۔ اوہناں دے وچ اک آلو ہور کھلا اے، یعنی کہ مینوں نا ہور بی لگدا اے۔ تھوڑا جیہا نزدیک چلنے آں آپاں ایہدے۔ تے آہ مینوں شک پیندا اے، شک کیوں پیندا، پک ہی اے۔ ایہہ جیہڑا بوٹا اے، آہ ہور اے، یعنی کہ ہور ورائٹی، آہ آلو ہور اے۔ ماشاءاللہ سوہنے لگ رہے نیں۔ تے میری دوستاں اگے ریکویسٹ ہے، کئی میرے دوست ویڈیو نوں مکمل نہیں ویکھدے، مکمل واچ کریا کرو ویڈیو نوں، تے فیر ہی مزہ آندا ویڈیو ویکھن دا۔ تے اس توں بعد ویڈیو اگر تہانوں اچھی لگے تے کمنٹ کر تے لازمی دسیا کرو، تے زیادہ توں زیادہ میرے چینل نوں سبسکرائب کرو۔ تے دوستاں دا بہت شکریہ۔